السلام علیکم۔ کی حال چال اے بھراواں دا تے بھیناں دا؟ اج دا ساڈا سوال اے کہ پنجابی قوم پرستی کیوں ضروری اے؟ ماں بولی زبان پنجابی نوں بچان لئی، جیہنوں اسیں اپنے ہتھیں قتل کر رہے آں۔ پہلی گل تے ایہہ ہو گئی۔ دوجی گل ایہہ کہ پنجابی کلچر نوں زندہ رکھن دے لئی، تے تیجی گل ایہہ کہ پنجاب نوں بنجر ہون توں بچان لئی، یعنی پنجاب دے پانی تے دریاواں دی حفاظت دے لئی۔ اس توں بعد پنجابی اکثریت نوں اک منظم سازش دے تحت اقلیت وچ بدلن توں روکن دے لئی تے پنجاب نوں تقسیم توں بچان دے لئی وی جیہڑا وے پنجابی قوم پرستی بہت ضروری اے۔ پنجاب دی تقسیم جیہڑا اک سرائیکی نام دی سازش تے ساؤتھ پنجاب دے بلوچ، پٹھان، عربی نژاد، مخدوم، قبضہ گیر جاگیردار اپنے سیاسی مقاصد لئی جیہڑا اے پنجاب دی ونڈ کرنا چاہندے نیں۔ اس توں بعد بلوچستان چ بس توں شناختی کارڈ چیک کر کے غریب تے بے گناہ پنجابی مزدوراں تے پنجابی استاداں دے مزید قتل عام نوں روکن لئی تے بلوچستان چ رہن والے پنجابیاں دی جان و مال، عزت و آبرو دی حفاظت دے لئی۔ سندھ وچ رہن والے پنجابی جنہاں نے اپنے خون پسینے نال سندھ دی زمیناں نوں سرسبز و شاداب کیتا تے انہاں دی جان تے عزت و آبرو دی حفاظت لئی۔ اس توں علاوہ کراچی چ رہن والے پنجابی جیہڑے اردو ہندی سپیکنگ اتر پردیشی مہاجر یعنی کہ MQM والیاں دی دہشت گردی توں بچان دے لئی تے اس توں علاوہ پنجابیاں دا ہر جائز حقوق جیہڑا وے اوہدے حصول دے لئی پنجابی قوم پرستی بہت ضروری اے۔ تے سب نالوں اہم گل ایہہ اے کہ پاکستان نوں بچان لئی وی پنجابی قوم پرستی بہت زیادہ ضروری اے۔ پنجابی نیشنلسٹ فورم ایہہ ساری جدوجہد پاکستان دے آئین تے قانون دے دائرے دے اندر رہ کے کر رہیا اے۔ تے آؤ، ساڈے نال اس جدوجہد وچ ساڈا ساتھ دیو۔ شکریہ۔